پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 6 نومبر کو جموں کشمیر دی تاریخ وچ سیاہ ترین تہاڑے دے طور تے یاد کیتا جلدا ہے، کیونکہ اسے تہاڑے سن 1947 وچ بھارتی فوج اور ہندو انتہا پسنداں سن جموں وچ لکھاں مسلماناں دا قتل عام کیتا۔ یہ دوئی جنگ عظیم تھی بعد سب تھی بڑی کشمیریاں دی نسل کشی آسی۔ کشمیری عوام ہر سال حسب روایت جموں دے مسلماناں دی قربانیاں کو یاد کرنا واسطے یوم شہدائے جموں اس تجدید عہد دے نال منیندن کہ شہیداں دے ادھورے مشن کو بہر صورت پائے تکمیل تکر پہنچایا جلسی۔ دراصل جموی مسلماناں دا قتل عام جموں کشمیر وچ آبادی دے تناسب کو تبدیل کرنا سا۔ جموں دے مسلماناں دی طرفوں پیش کیتی گئی قربانیاں کشمیر دی تاریخ وچ سنہری حرفاں دے نال لکھیاں جلسن۔ جموں دے مسلماناں دے بے دردانہ قتل عام دے داغ کشمیری قوم دے دلاں وچ آج بھی تازہ ہیں۔ 1947 وچ جموں دے مسلماناں دا قتل عام ہندوتوا طاقتاں دے مجرمانہ چہرے دی یاد دہانی بھی کردا ہے۔ بھارتی غاصب فوج 1947 تھی آج تک 5 لاکھ تھی زیادہ حریت پسنداں کو ناکردہ جرائم دی پاداش بھی شہید کر دیتا ہے۔ RSS دی حمایت یافتہ ہندوتوا طاقتاں کشمیر وچ 1947 دے قتل عام کو ایک باری پھر دہرا رہی ہیں۔ بھارتی مقار و عیار حکومت اس سب کو جس واسطے کر رہی ہے تاکہ ریاستی عوام کو ڈرا دھمکا کے اپنے مقصد تھی بیگانہ کیتا جلے، لیکن یہ فسطائی بھارتی حکمرانہ دی پول ہے۔ ریاستی عوام سن یہ تہیہ کیتا ہے کہ تمام تر مصائب دے باوجود شہیداں دی ادھوری منزل کو پائے تکمیل تک پہنچایا جلسی۔ ضرورت اس امر دی ہے کہ عالمی برادری کشمیریاں دی قتل عام کو روکنا وچ اپنا عملی کردار ادا کرے۔